فخر اہل سنت، سرمایہ اہل سنت، مجاہد اہل سنت، پاسبان مسلک رضا حضرت علامہ مولانا الحافظ القاری جناب قاری محمد عمران رضا اسد صاحب، آپ سے میں نہایت ہی ادب کے ساتھ ملتمس ہوں کہ آپ تشریف لائیں اور اپنے مواعظ حسنہ سے ہمارے دلوں کو مستفیض فرمائیں۔ آبا ان کا نعروں سے استقبال کیجیے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ نعرہ غوثیہ۔ بڑے احباب سے گزارش ہے کہ ذرا آگے تشریف لے آئیں، جتنے بھی بڑے دوست احباب پیچھے بیٹھے نظر آگے تشریف لے آؤ، اور بچے تک کی گزارش ہے کہ یہ پیچھے چلے جان۔ بڑے دوست احباب آگے تشریف لے آؤ، بڑی مہربانی۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی أشرف الأنبياء وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند درود پاک. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. بیان ہو کس زبان سے میں تباسی تیغ اکبر کا بیان ہو کس زبان سے میں
بعد حمد و صلات اللہ رب العالمین وحدہ لا شریک احکم الحاکمین ذات دا کروڑا مرتبہ احسان اور شکر کہ جس رب العالمین نے اپنے احسان اور اپنی کرم نوازی دے نال سانو اس کائنات دے اندر انسان مسلمان اور پیارے آقا صلی اللہ علیہ وسلم دا امتی اور غلام بنا کے بھیجیا۔ ہدیہ درود و سلام حبیب کبریا سرور انبیاء شفیع معظم نور مجسم باعث ایجاد عالم آئینہ جمال کبریا مظہر ذات خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ عالیہ ہدیہ درود و سلام کا نذرانہ پیش کرن تو بعد حضرات محترم احباب دی وقار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دا عظیم الشان پروگرام مقدس اور پاکیزہ محفل تاجدار صداقت یار غار مصطفیٰ رونق بازار مصطفیٰ زینت دربار مصطفیٰ حاصل افکار مصطفیٰ کشتہ دیدار مصطفیٰ ساکن مزار مصطفیٰ اور تبلیغ رسالت دا پہلا سمت اسلام دا پہلا مبلغ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دا پہلا خلیفہ میری مراد تاجدار صداقت حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ آج آپ کا یوم وصال، آج آپ کا عرس مبارک ہے۔ اللہ رب العالمین کی بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین جنہ دوستاں جنہ احباب نے دامے درامے قدم سخنے کسی طریقے دے نال بھی اس محفل پاک دے اندر حصہ لیا ہے، اللہ تاجدار صداقت دی صداقت دا صدقہ ساریاں نوں اس دا عظیم اجر عطا فرمائے۔ آج دی اس محفل کی صدارت آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید احسان رسول شاہ صاحب آپ فرما رہے ہیں، اور اس جامعہ مسجد فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اس مسجد خطیب محترم جناب مولانا حافظ محمد صدیق صاحب آپ نے حکم فرمایا، انہوں نے حکم تے میں حاضر ہوں۔ اللہ رب العالمین کی بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین ساڈا ساریاں دا اس محفل دے وچ آنا اللہ اپنی پاک بلند و بارگاہ دے وچ قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین سانو قدم قدم تے نیکیاں عطا فرمائے۔ انشاءاللہ العزیز قبلہ حافظ صاحب نے جتنا وقت میں دسیا ہے اس کے اندر ہی میں بات مکمل کراں گا، کوئی زیادہ لمبی چوڑی گفتگو نہیں، ایک دو بنیادی گلاں سیدنا صدیق اکبر دے حوالے دے نال اور آپ کا ذکر احباب جتنی دیر بھی بیٹھنا ہے محبت دے نال پیار دے نال ذوق اور شوق دے نال، اور جدوں صدیق اکبر دا یا کسی بھی محبوب دے پیارے دا یا محبوب دا ذکر سننا تے کی کہنا ہے؟ سبحان اللہ۔ گج کے آپ کو کی کہنا ہے؟ سبحان اللہ۔ اسی لوگ بڑے نصیباں والے ہو سبحان اللہ کہ سرکار صلی اللہ علیہ وسلم دے پیارے دی محفل دے وچ بیٹھے ہو، تسی او دا ذکر کرتے پئے ہو جدا ذکر تسی تے میں نہیں کرتے، اللہ بھی کرتا پیا ہے تے اللہ دا رسول بھی کرتا پیا ہے۔ حضرات محترم اج دا نوجوان انتشار دا شکار ہے، انہوں طرح طرح دے لفظی داؤ پیچ دے اندر لیا کے اس تے عقیدے نو خراب کیتا جاندہ ہے، اس تے جناب والا ایمان تے حملہ کیتا جاندہ ہے۔ کوئی صحابہ دی بات کر کے صحابہ دی آڑ دے وچ آل رسول دا دشمن نظر آندا ہے، کوئی آل رسول دے نال پیار دا دعویٰ کر کے تے جناب والا اصحاب رسول دی گستاخی کرتا نظر آندا ہے، کوئی کہتا ہے کہ در والیاں دا مقام ہے، گھر والیاں دا مقام نہیں، کوئی آکھدا ہے گھر والیاں دا مقام ہے، در والے
کوئی مقام نہیں۔ حضرات محترم جیڑا آلے رسول نو منے اصحاب رسول دا انکار کرے وہ بھی جھوٹا ہے، جیڑا اصحاب رسول نال پیار دا دعویٰ کرے آلے رسول دا منکر ہوئے وہ بھی جھوٹا ہے۔ اصل ایمان والا ہوتا ہی ہوئے جیڑا آلے رسول دے نال بھی پیار کرے، اصحاب رسول دا بھی احترام کرے، جیڑا آلے رسول دے نال بھی پیار کرے اور جیڑا اصحاب رسول دے نال بھی پیار کرے۔ اور آسان کر دواں، جیڑا در والیاں دے نال بھی پیار کرے، گھر والیاں دے نال بھی پیار کرے، در والیاں دیاں بھی عزتاں کرے، گھر والیاں دیاں بھی عزتاں کرے۔ لوگو اج تسی تے میں جدا ذکر کرن واسطے اس محفل دے وچ آئے ہاں، اللہ نے انہاں نو اتنا مقام عطا فرمایا ہے، اتنیاں شاناں عطا فرمائیاں نے۔ اسی در والیاں دے بھی نوکر، اسی گھر والیاں دے بھی نوکر، لیکن جس نو صدیق اکبر کیا جاتا ہے نا، خدا نے اس نو در والا بھی بنایا ہے تے گھر والا بھی بنایا ہے۔ سبحان اللہ، خدا نے در والا بھی مقام عطا فرمایا ہے تے گھر والا بھی مقام عطا فرمایا ہے۔ حضرات محترم کون صدیق اکبر جدی صداقت دیاں گواہیاں اللہ دا قرآن پہ دیتا ہے؟ ذرا گج کیا کو سبحان اللہ۔ حضرات محترم کون صدیق اکبر اللہ رب العالمین دا قرآن بولیا؟ خالق کائنات نے کائنات والے نو دسیا کہ لوگو آؤ میں رب العالمین تھانو دسدا واں کہ عظمتاں اور شاناں کس چیز دا نام ہے۔ رب العالمین نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به سچ لے کے آئی، دوسری ذات ہوے جن نے سچ دی تصدیق کی تھی۔ حضرات محترم خالق کائنات فتویٰ دے رہا ہے، میری بات ہوے نہ منی، کسی مفسر یا محدث کی بات ہوے حق بنتا انکار کر دمی، لیکن ذرا اللہ دا قرآن اٹھا کے دیکھ، اللہ دا قرآن کہہ رہا ہے ایک ذات جڑی سچ لے کے آئی ہے، ایک وہ ذات ہے جن نے سچ دی تصدیق کی تھی ہے۔ مولا انہاں دا مقام کی ہے، فرمایا اولئک هم المتقون، اے ہوئی وہ لوگ نے جڑے تقوی والے نے، انہاں نو اللہ نے پرہیزگار بنایا ہے۔ حضرات محترم آؤ ذرا اس آیات دی تفسیر دے اندر بڑیاں تفسیراں دے وچ بڑیاں باتاں ہوئیاں، لیکن مولا کائنات دی بارگاہ دے وچ عرض کردے ہاں، حسنین دے بابا جان دی بارگاہ دے وچ، زہرا دے سر تے تاج دی بارگاہ دے وچ عرض کردے ہاں، اے مولا علی کرم اللہ تعالی وجہ الکریم، تسی فرما دیو انہاں دونوں شخصیات کو مراد کیے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ وکرم اللہ تعالی وجہ الکریم۔ آپ بول کے فرماتے نے لوگوں سن لو، والذی جاء بالصدق تو مراد اللہ دا رسول امام الانبیاء علیہ الصلوۃ والسلام، خاتم الانبیاء علیہ الصلوۃ والسلام دی ذات ہے۔ ذرا توجہ دے نال اگلا جملہ سماعت فرمائی، فرمایا وصدق به، تے جن نے اس سچ دی تصدیق کی ہے۔ میں نہیں آکھدا پیا انا مدینہ العلم وعلی بابو ہادی شان والے، مولا علی آکھدے پئے نے والذی جاء بالصدق تو مراد اللہ دے نبی دی ذات ہے، وصدق به اس تو مراد کوئی اور نہیں جناب صدیق اکبر کی نام ہے۔ سبحان اللہ، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اور حضرات محترم ہوئے بھی کیوں نہ، کون صدیق اکبر جنہوں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے بھی صدیق آکھیا، سارے صحابہ کرام نے بھی صدیق آکھیا۔ ایک گل کر کے اگے گل نو چلاونا وا، جب امام الانبیاء علیہ الصلوۃ والسلام معراج دی رات عرشاں دیاں سیراں کر کے آئے نے، رب العالمین دا پیارا
واپس بھی آ گیا. صدیق دستا صحیح تو اس گل نو منے گا کوئی بندہ انج کر سکتا ہے؟ حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا نا نا کوئی بندہ انج نہیں کر سکتا. ابو جہل ہسن لگ پیا آکھن لگا ابو بکر پھر سن لا جدا تو کلمہ پڑھدا ہے او جدے نال تو محبت دے دعوے کردا ہے او اے گلاں پیا کردا ہے. میں عرشاں تو بھی پار گیا وا میں سدرۃ المنتہا بھی کراس کیتا ہے میں خدا دے عرش نو بھی کراس کیتا ہے. رات دے تھوڑے جے حصے دے وچ میں راج تو واپس بھی آیا وا تے رات دے تھوڑے جے حصے دے وچ ہن اے کہ ہو سکدا ہے. ابو بکر صدیق جناب دے وچ آ گئے. آپ فرماندے نے چپ کر جا کمینیا تو آکھیا سی کوئی انج کر سکدا ہے جدی تو بات کردا پیا ہے او کوئی تا نہیں ہوتا اللہ دا حبیب بن کے آیا. سبحان حضرات محترم حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جدی تو بات پیا کردا ہے او دی زبان جدو ہلدی ہے او آپ نہیں بولدا او دے تے اللہ دی ذات بولدی ہوندی ہے. اگر میں پنجابی چ ترجمانی کراں تے صدیق اکبر نے آکھیا ساڈا تے عقیدہ ہی ہے وے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ہوئے کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان چنگا لگدا ہی. حضرات محترم کون سیدنا صدیق اکبر جدے بارے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرما رہے نے فرمایا لوگوں جن نے جہنم تو آزاد بندہ ویکھنا ہوئے او صدیق اکبر دی زیارت کر لوے. کدی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں اے صدیق اکبر نے جتنے دین اسلام تے احسان کیتے نے فرمایا میں پوری کائنات دے احساناں دا بدلہ دیتا ہے لیکن صدیق اکبر دے احسان اتنے نے اے دا بدلہ خود کو قیامت والے دن رب العالمین دی ذات دے گی. حضرات محترم کون صدیق اکبر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نے الریاض النضرہ دے اندر روایت موجود آپ نے جناب علی المرتضیٰ کو فرمایا اے ابو الحسن یعنی اے علی المرتضیٰ آ میں تینوں صدیق دیاں شاناں دساں آ میں تینوں صدیق دا مقام اور مرتبہ دساں. علی المرتضیٰ عرض کردے نے لجپال تے کریم آقا حکم ہوے میرے صدیق یار دیاں کی شاناں نے تواڈے صدیق پاک دیاں کی شاناں نے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی صدیق دی شان نو سمجھن واسطے صرف اتنی بات ذہن دے وچ رکھ لے صدیق دا مقام میری بارگاہ دے وچ او مقام ہے جڑا میرے خدا دی بارگاہ دے وچ مقام ہے. تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا صدیق دا مقام میری بارگاہ دے وچ ہوے جڑا اللہ دی بارگاہ دے وچ میرا مقام ہے تے پھر حق تے بندا ہے اسی آکھیے پیا کسی زبان سے میں تبا صدیق اکبر کا بیان کسی زبان سے
तवज्जो फरमाना मैं किदी गल पे करदा कौन सिद्दीक़ अकबर इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया लोगों सुन लवो इस पूरी कायनात दे विच जितने भी नबी ते रसूल आए ने अल्लाह ने सारियां नूं दो आसमानां ते वजीर अता फरमाए दो जमीन ते वजीर अता फरमाए अर्ज फरमाया जदों मेरी बारी आई रब्बुल आलमीन ने कायनात दे विच आसमानां ते भी दो वजीर मैनू अता फरमाए जमीनां ते भी दो वजीर अता फरमाए हजरात मोहतरम हदीस पाक जो ये भी रौला मुक गया कि मुस्तफा दी हुकूमत किथे है या किथे नहीं ये हदीस पाक दसदी पई है जिथों जिथों तक वजारतां होण हुकूमतां भी उत्थों तक आउंदियां ने हुण अगर जमीन नूं वेखदे आ उत्थे भी मुस्तफा दी हुकूमत नजर आउंदी है अगर आसमान नूं वेखदे आ उत्थे भी मेरे लजपाल दियां हुकूमतां नजर आउंदियां ने इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरी हुकूमत जमीन ते भी है मेरी हुकूमत आसमान ते भी है कच्चे तांदले दा कलंदर नासर शाह बोलिया उन्हें आख्या हजूर असी तस्लीम करते हैं क्योंकि थोड़े तो पहले जड़े गुजर गए ने थोड़ियां हुकूमतां आउंदे ते भी ने जड़े मौजूद ने वो भी थोड़ी हुकूमत है जड़ी कयामत तक आवेगी वो भी थोड़ी हुकूमत है असी ते इकरार करते हैं खुदा फरमा या महबूबा ज़माने सारे तेरे ने खुदा फरमा या महबूबा ज़माने सारे तेरे ने फर्श वाले अर्श वाले दीवाने सारे तेरे ने फर्श वाले अर्श वाले दीवाने सारे तेरे ने खालिक सारी दुनिया दा मालिक सारी दुनिया दा किसे नू खाली ना मोड़ी खजाने सारे तेरे ने किसे मंगते चुप करया जे मेरा दिल है कि सारे मिलके अगर पढ़ लें ना तो महफिल का ज़ौक़ दुबाला हो जाएगा ये वो महफिल पाक है कि जनाबे सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा जिक्र है और पता है इन्हां दा मकाम की है अज किबला शाह साहब नूं मिलना होवे ना ते कोई शहर दे विचों जाके पूछे जी सैयद एहसान रसूल शाह साहब नूं मिलना है उन्हां दे घर दा पता दे दिओ वो किहड़ी जगह ते मिल सकदे ने तुसी सारा नक्शा समझाओगे कि तुसी फलां जगह ते जाओ फलां चौक दे विच जाओ फलां गली दे विच जाओ उत्थे किबला शाह साहब मिल पैणगे जिंदा तुसी ते मैं जिक्र करदे पए आ ना उन्हां दा मकाम और मर्तबा ए वे कि अगर कोई पूछे ना सिद्दीक दे कोल जाना है कि ओनू लोकी आखदे ने दरे मुस्तफा ते चला जा तो सिद्दीक कोल पहुंच जाए इस वास्ते ओदे जिक्र दी महफिल कोई खामोश ना बैठे दीवानियां दी तरह जिक्र कर लो खुदा फरमा ज़माने तेरे ने खुदा फरमाया महबूबा ज़माने तेरे ने फर्श वाले अर्श वाले दीवाने हज़रात मोहतरम इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया मेरे दो वजीर आसमाना ते दो वजीर जमीन ते ने फिर अर्ज कीती हजूर आसमाना ते केड़े वजीर ने फरमाया फजिब्रीलो व मीकाईलो ओ कायनात वाले सुन लवो आसमाना ते जेड़े दो वजीर ने
امین ہے، دوسرے دا نام جناب اعلی میکائیل علیہ السلام ہے۔ حضور زمین تے کون وزیر نے؟ ہن لجپال تے کریم آقا نے فرمایا جڑے زمین تے میرے وزیر نے فابو بکر و عمر، اور لوگوں سن لو اس کائنات تے میں خدا دا نائب بن کے آیا ہاں، تے جڑے میرے نائب نے، جڑے میرے وزیر نے، انہاں چوں ایک دا نام ابو بکر صدیق ہے، دوسرے دا نام عمر فاروق ہے۔ سبحان اللہ۔ ایک دا نام ابو بکر صدیق ہے، دوسرے دا نام عمر فاروق ہے۔ اسی ذکر ابو بکر صدیق دا کر دے پے ہاں، اے شان میں دتی ہوے تیرا حق بندا ہے تو کھولوے، کسے دنیا دار نے دتی ہوے تیرا حق بندا ہے تو کھولوے، لیکن اگر اللہ نے شانہ عطا فرمائیاں نے پھر تو کے نشانہ گھٹا سکدا ہے۔ او صدیق ہوے جنوں مصطفیٰ بھی شان عطا فرما رہا ہے اور مصطفیٰ دا خدا بھی شان عطا فرما رہا ہے۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، اج کسی نوں پتہ چل جائے نا کہ میں جنتی ہاں، وہ بڑا چوڑا ہوندا ہے، بڑا اپنے آپ جناب والا وہ فن خاں بنن دی کوشش کردا ہے۔ صدیق اکبر او ذات ہے، صدیق اکبر او شخصیت ہے کہ جنت بھی جس دی طلبگار ہے۔ اسی تسی جنت دے طلبگار ہاں، لیکن جنت صدیق اکبر دی طلبگار ہے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا کل جدو قیامت دا دن ہوئے گا نا، لوگ جنت دے وچ جدو جان گے نا، نماز پڑھن والے نو نماز والا دروازہ کہے گا میرے اندروں گزر جا، روزہ رکھن والے نو روزے والا دروازہ کہے گا میرے اندروں گزر جا، زکات دین والے نو زکات والا دروازہ کہے گا میرے اندروں گزر جا۔ صدیق اکبر نے ہاتھ جوڑ دیتے، عرض کیتی لجپال تے کریم آقا ذرا اے فرما دیو تہاڈا صدیق کیڑے دروازے تو جائے گا؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا صدیق کائنات دے وچ تو ہی تے او کلا بندہ ہے، تو ہی تے میرا او کلا غلام ہے جنوں ایک دو تین یا چار نہیں بلکہ قیامت والے دن جنت دے 8 دروازے آوازاں دین گے صدیق ساڈے اندروں گزر جا۔ حضرات محترم، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ لوگاں نے بڑے بڑے اعتراض کیتے، سوشل میڈیا دے تھرو بڑی بڑی بکواسات کیتیاں گئیاں کہ اندروں ہور سن باہروں ہور سن۔ میں آکھیا تو اگر امام حسین دی عظمت بیان کرنی ہوے 2 لاکھ لے کے سٹیج تے چڑھے 1 گھنٹہ امام دا ذکر کرے تو صحیح ہے، کہ جن نے گھر دا گھر کملی والے دے قدماں تو لٹا دیتا وہ صحیح نہیں، جن نے اپنا تن من دھن سب کچھ اللہ دے نبی دے قدماں تو قربان کر دیتا اس کو صدیق اکبر آکھیا جاتا ہے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، حضرات محترم آپ کا مقام اور مرتبہ جنوں خدا متقیاں دا امام آکھے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى، جنوں اللہ صداقت دا تاجدار آکھے، اور خود امام الانبیاء علیہ السلام جبل احد تے تشریف فرما ہون تے جدو جبل احد وجد دی صورت دے وچ آئے، امام الانبیاء علیہ السلام فرمان اثبت یا احد فانما علیکا نبی و صدیق و شہیدان، اوے احد اپنی جگہ تے ثابت قدم ہو جا، تینوں پتہ نہیں تیرے تے اللہ دا نبی تے او دا یار صدیق تے 2 شہید کھڑے ہوئے نے۔ جس نو مولا مرتضیٰ نے بھی صدیق آکھیا، جنوں امام الانبیاء نے بھی صدیق آکھیا، جنوں خدا نے بھی صدیق آکھیا، اور بلکہ سرکار نے فرمایا کہ جدوں میں معراج دی رات آسماناں تے گیا نا تے میں جتھے ویکھیا کہ لکھیا سی محمد رسول اللہ، یعنی محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے
فرمایا اوتھے نال اے بھی لکھیا سی کہ صدیق اکبر اللہ دے نبی دے خلیفہ نے۔ حضرات محترم ذرا توجہ کرنا، امام الانبیاء علیہ السلام دے غلاموں، اگر صدیق اکبر دی ہستی تے بات کیتی جائے ساڈیاں زندگیاں تے ختم ہو سکدیاں نے، نہ انہاں دیاں شاناں احاطہ تحریر دے وچ آ سکدیاں نے، نہ تقریر دے وچ آ سکدیاں نے۔ آخری بات عرض کراں، جدوں امام الانبیاء علیہ السلام دے اس غلام دا آخری وقت قریب آیا، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا اے پیارا غلام جس نوں صدیق اکبر آکھیا جاندا ہے، جس نوں یارے غارے مصطفیٰ آکھیا جاندا ہے، جس نوں رونق بازار مصطفیٰ آکھیا جاندا ہے، جس نوں ساکنے بیزار مصطفیٰ آکھیا جاندا ہے، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدوں آپ دا آخری وقت قریب آیا، صحابہ کرام نو اپنے کول بلا لیا، فرمایا اے علی المرتضی میں تینوں ایک وصیت کرنا چاہنا وا۔ عرض کیتی امیر المومنین حکم ہوئے، ابو بکر صدیق دسو کی آکھنا چاہتے جے؟ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا علی جدوں میں اس دنیا تو چلا جاواں مینوں غسل و کفن دے لو، میرے جنازے نو پڑھنا، مدینے دیاں گلیاں دے وچوں لے کے گزرنا۔ صدیق دا دل کردا ہے انہاں گلیاں دے وچ اللہ دا یار پھردا رہیا ہے، میرا جنازہ اوتھوں دی جاوے، میں جاندا جاندا انہاں گلیاں دے وچوں بھی مصطفیٰ دی سنت ادا کردا جاواں۔ حضرات محترم کائنات دے وچ ہر طرف جڑا غم دا عالم ہو گیا، صدیق اس کائنات دے وچوں جان والے نے، او اس کائنات دے وچوں جان والا ہے جڑا ہر وقت اللہ دے حبیب دے نال ہوندا سی۔ اگر غار وچ ویکھیا جاوے صدیق مصطفیٰ دے نال ہے، اگر بازار وچ ویکھیا جاوے صدیق مصطفیٰ دے نال ہے، اگر سفر دے وچ ویکھیا جاوے حضرت دے وچ ویکھیا جاوے، ہر مقام تے ہر جگہ تے صدیق اکبر مصطفیٰ دے نال ہے۔ خدا نو یہ ساتھ اتنا پیارا لگا، خدا نو یہ سنگت اتنی پیاری لگی، فرمایا پیارے صدیق تو ساری حیاتی میرے مصطفیٰ دے نال رہیا ہے، ہن جدوں تیرا وصال ہوے گا، جدوں تو ساڈی بارگاہ دے وچ آویں گا، جج دنیا دے وچ تو مصطفیٰ دے نال رہندا رہیا ہے، قیامت تک قبر وچ بھی مصطفیٰ دے نال محترم حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے علی المرتضی جدوں میرا وقت آخری آ جاوے مینوں غسل و کفن دے لینا، مینوں جدوں جنازہ میرا ادا کر لو پھر انج کرنا در مصطفیٰ تے لے جانا۔ صدیق اکبر آکھدے پئے نے مینوں در مصطفیٰ تے لے جانا۔ یاد رکھو صدیق نالوں زیادہ شریعت دے جانن والا کوئی نہیں سی، صدیق نالوں زیادہ قرآن نو سمجھن والا کوئی نہیں سی، صدیق نالوں زیادہ مصطفیٰ دی شریعت نو سمجھن والا کوئی نہیں سی۔ صدیق نو اے نہیں سی پتا نعوذ باللہ من ذالک نقل کفر نہ باشد کہ مر کے مٹی دے وچ مل گئے نے وہ تا ہن کچھ نہیں کر سکدے۔ نہیں کائنات والیو صدیق اکبر نے جاندیاں جاندیاں عقیدہ دے دیتا کہ لوگو جڑا مر جاوے اونوں اسی نبی نہیں مندے، ساڈا نبی کل بھی زندہ سی، ساڈا نبی اج بھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اگر بریلی دے تاجدار دی زبان چ ترجمہ کر لئیے تے آپ فرماؤندے نے تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی
محترم پھر وہ وقت آیا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ دی روح قفص انصری جو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون اور جدو غسل و کفن دے رہا اور صحابہ کرام دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے صدیق اکبر دا جنازہ جا رہا ہے اس شان دے نال جنازہ جا رہا ہے جب کسی دی بارات جا رہی ہوئے اس شان دے نال جنازہ جا رہا ہے کہ حور و غلمان بھی جھک جھک کے سلامیاں پہ دیندے نے لوگوں سن لو اے عظمتاں تے شاناں والے جنازے جڑے نے وہ انج نہیں ہوندے کہ بندے دا ووٹ بینک زیادہ ہوئے ووٹاں نال یا نوٹاں نال جنازے بڑے تے عالی شان نہیں ہوندے بلکہ کملی والے دی غلامی کرن دے نال جنازے عالی شان ہوندے مصطفیٰ دی غداری کرن دے نال نہیں بلکہ مصطفیٰ دے نال وفاداری کرن دے نال مصطفیٰ دے نال وفاداری کرن والا بھاویں ایک عام پولیس والا ہی ہوئے لیکن جدو مصطفیٰ دا وفادار ممتاز قادری بن جاندا ہے پھر او دا جنازہ دسدا ہے کہ کسے عاشق دا جنازہ جا رہا ہے اور قریب دی گل کراں 1.5 مرلے دے مکان دے وچ رہن والا ہوئے لتاں تو معذور ہوئے زیادہ بینک بیلنس بھی کوئی نہ ہوئے کوئی نوٹاں دی بہار بھی زیادہ نہ ہوئے کوئی گڈیاں بھی نہ ہون کوئی گاڑی شان گڈیاں بھی نہ ہون پر جدو مصطفیٰ دا نوکر بن جاندا ہے جدو مصطفیٰ دا وفادار خادم حسین رضوی بن جاندا ہے پھر 1 کروڑ تے 70 لاکھ بندہ جنازے دے وچ آ کے اعلان کردا ہے لوگوں مصطفیٰ دے وفادار دا جنازہ وفاداری ہوے گی تیرا جنازہ بھی رونق والا بن جاوے گا مصطفیٰ دے نال وفاداری کیتی صدیق اکبر نے ہن جنازہ چل دیاں جدو درے مصطفیٰ تے پہنچیا ہن جدو جنازہ رکھ دیتا ہن امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلاماں نے قبر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی طرف متوجہ ہو کے عرض کیتی اے لاجپال تے کریم آقا تواڈا غار دا ساتھی مزار دا ساتھی بنن واسطے آیا ہے لوگوں کائنات نے سنیا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام زندہ نبی نے اپنی قبر انور جو آواز دیتی ادخلوا الحبیب الی الحبیب دوسری روایت ارسلوا الحبیب الی الحبیب جدو یار نے آکھیا سونیا تیرا یار غار دا مزار دا ساتھی بنن واسطے آیا ہے امام الانبیاء نے فرمایا لوگوں ہن دیر نہ کرو ادخلوا الحبیب الی الحبیب ایک یار نو دوسرے یار دے نال جلدی ملا ایک یار نو دوسرے یار دے نال جلدی ملا دیو حضرات محترم ایک مسئلہ عرض کردا جاواں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ بخاری شریف دی روایت پیش کردا پیا ماں فرمایا لوگوں سن لو میرے منبر تو لگ کے میرے گھر تک جتنا بھی ایریا ہے روضۃ من ریاض الجنہ اللہ نے انو جنت دے باغاں دے وچوں ایک باغ بنایا ہے اج اسی اللہ کولو جنت دی دعا کردے ہاں مولا سانو جنت عطا کر دے مولا ساڈے عملاں تو راضی ہو کے مولا ساڈے تو خوش ہو کے کل قیامت والے دن سانو جنت عطا کری لیکن او دا ایک پروسیس ہے جنت وچ جان واسطے بندے نو پہلے مرنا پیندا ہے پھر قبر دے وچ جانا پیندا ہے پھر سوال جواب دے وچ جناب والا پاس ہو کے پھر میدان محشر دا عمل آوے گا اوتھے حساب کتاب ہوئے گا اگر کامیاب ہو گئے تے جنت اگر ناکام ہو گئے تے جہنم اوے لوگوں سن لو ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ صدیق اکبر ہوے جدو اس دنیا تو گیا ہے اجے قبر دے وچ گیا ہے خدا نے جنت پہلے ہی عطا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک
حضرات محترم، امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دا پیارا صدیق کہ جنوں خدا نے شانہ عطا فرمائیاں نے کہ عشرہ مبشرہ دے وچوں بھی آپ پہلے نمبر تے، السابقون الاولون دے وچوں بھی آپ پہلے نمبر تے، کملی والے محبوب دے خلیفہ بنن دے وچ بھی آپ پہلے نمبر تے۔ اج لوگاں نے طرح طرح دیاں قوالیاں تے طرح طرح دے گانے بنا کے دمادم مست کلندر علی دا پہلا نمبر دا راگ لاپن والیو، میں نہیں آکھدا پیا بلکہ خود مولا علی آکھدے پئے نے لوگوں، اگر مصطفیٰ تو بعد کسی دا پہلا نمبر ہے تے ابو بکر صدیق دا پہلا نمبر۔ حضرات محترم، حضرت سیدنا ابو بکر صدیق جنہ دیاں ریساں خدا دے فرشتے کردے، جدو غزوہ تبوک کے موقع تے حضرت ابو بکر صدیق گھر دا سارا مال اکٹھا کر کے، روایت تسی سنیے انتہائی اختصار دے نال عرض کراں کہ سارا مال اکٹھا کر کے جدو کملی والے دی بارگاہ دے وچ آئے تے انداز اے سی کہ ٹاٹ دے کپڑے پہننے نے، اوپر بٹن جڑے نے کانٹیاں دے لگائے ہوئے نے۔ ہن جدو سارا مال پیش کر دیتا نا تے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے ابو بکر ما ابقیت لأہلی کا، ابو بکر اپنے گھر والے واسطے کی چھوڑ کے آئے ہیں؟ ابو بکر نے عرض کی تھی ابقیت لہم اللہ ورسولہ او کما قال النبی علیہ السلام، فرمایا عرض کی تھی سونیا گھر چو سارا سامان تے لے آئے ہاں پر گھر والیاں واسطے اللہ تے اللہ دا رسول چھڈ کے آئے۔ تو یہ بات کی تھی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام، آپ مسکرا پہ آسمان کی طرف دیکھیا، حضور مسکرائے ہو، آپ نے فرمایا صدیق اج خدا دے فرشتے جڑے نے نا یہ ہو جیا تو لباس پہن کے آیا، تیرے ورگا لباس انہوں نے بھی پہنے ہوئے۔ اتنا مقام اور مرتبے والے صدیق اکبر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، آپ دا اتنا مقام اور مرتبہ، آخری بات اور توجہ دے نال صدیق اکبر دے عرس دا پیغام کہ اتنا مقام اور مرتبہ کہ آپ دے جنتی ہون کی شک ہی نہیں۔ حضرت ابو بکر صدیق خدا نے بھی صدیق آکھیا، خدا نے تقوی دا امام بھی آکھیا، امام الانبیاء نے بھی صدیق آکھیا، سارے صحابہ نے بھی صدیق آکھیا، بلکہ مگر نمازاں پڑھیاں اس کے باوجود حضرت سیدنا صدیق اکبر دے بارے چاہتا ہے اج اسی ایک نماز پڑھ لئیے نا تو جناب اسی اپنے نالوں زیادہ پاک کسی نو نہیں سمجھتے۔ اول تا نماز دے قریب ہی اسی کم ہونے ہیں، اگر پڑھ لئیے تو اسی بندے نو بندہ نہیں سمجھتے۔ لوگوں انہاں لوگاں دیاں زندگیاں نو پڑھ کے دیکھو، جدو کوئی چڑیا گزرتی سی نا انج پھڑ پھڑا کے پر مار کے جدو گزرتی سی، حضرت صدیق اکبر ویکھ کے رون لگ پیندے سن اور تمنا کرتے سن کہ کاش اے چڑیا دے جڑے پر نے نا انہاں دے وچ جڑے وال نے میں انہاں دے وچوں ایک وال ہوندا تاکہ کل قیامت والے دن خدا دی بارگاہ دے وچ مینوں حساب نہ دینا پے۔ سوچن دا مقام ہے کہ رہ بھی جنت دے وچ رہے نے، ملنی بھی اگے جنت ہے، لیکن اس کے باوجود خدا دا اتنا خوف۔ مسلمان اج جدو تیری نماز رہ رہی ہوئے نا، میری نماز رہ رہی ہوئے تے سانوں بھی سوچنا چاہیے ہے کہ یارو جڑے اے نمازاں پڑھن والے کہ جنہاں نے نماز بھی پڑھی تے امام الانبیاء کی ابتدا چ پڑھی، انہاں دا یہ مقام ہے کہ ہر وقت روتے نے۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے چاہتا ہے کہ رو رو کے آنسواں دے نال انہاں جگہ تے نشان پے گئے سن اللہ دے خوف دے نال۔ حضرات محترم، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے عرس پاک دا پیغام اے وے کہ لوگوں سب کچھ چھڈ کے مصطفیٰ دے ہو جاؤ، سب کچھ چھڈ کے مصطفیٰ دے دامن نو تھام لو، مصطفیٰ دے دامن دے نال لگ جاؤ۔ جدو لج پال تے کریم آقا دے دامن دے نال لگ جاؤ گے نا، پھر جدو حی علی الصلاۃ تے حی علی الفلاح دیاں صداواں آن گیاں نا
پھر چوکاں دے وچ کھڑے ہو کے سگٹاں نہیں پیو گے، چوکاں دے وچ کھڑے ہو کے پان نہیں کھاؤ گے، آن جان والیاں دھیاں بہناں دے وال نہیں تکو گے، بلکہ جدو اللہ دا پیغام آ جائے گا نا سب کچھ چھڈ کے مصطفیٰ دے گدا بن کے خدا دی بارگاہ دے وچ حاضر ہو جاؤ۔ تو حضرات محترم آخر دے وچ ایک مرتبہ پھر تسے سارے دوستاں نوں مبارکباد کہ تساں بڑی محبت دے نال بڑے ذوق اور شوق دے نال اپنے امام صاحب حافظ محمد صدیق صاحب اور قبلہ شاہ صاحب موجود نے، اور میرے برادر مکرم محترم جناب علامہ مولانا قاری محمد اسلم صاحب بھی تشریف لے آئے ہیں۔ اللہ پاک انہاں دی عزتاں نوں بھی سلامت رکھے، اللہ تواڈے ساریاں دی اس کوشش نوں قبول و منظور فرمائے، اور آخر دے وچ اگر میں دعا نہ کراں تے بخل ہوئے گا، زیادتی ہوئے گی کہ اس مسجد دے روح رواں محسن اہل سنت حضرت علامہ مولانا پیر سید امان اللہ شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، اللہ پاک کی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ رب العالمین جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی مصطفیٰ کریم دے نال وفاداری دا صدقہ انہاں دے درجات نوں بلند فرمائے، اللہ تواڈے ساریاں دے دور نوں سلامت رکھے، یار زندہ صحبت باقی، وما علینا الا البلاغ۔ مصطفیٰ جانے رحمت پینا ہو سلام شمع بز میں نایت پینا ہو سلام وقت گزرا ہے آقا تیری یاد میں، وقت گزرا ہے آقا تیری یاد میں، ایسے لمحہ سعادت میں نہ سلام مصطفیٰ جانے رحمت میلا ہو سلام شمع بز میں ہدایت میلا، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت میں ہم شمع بز میں ہدایت پیلا، ہم غریبوں کے آقا بے حد درود، ہم غریبوں کے آقا بے حد درود، ہم فقیروں کی سرورت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پیدا، آسیو تھام لو، دامن مصطفیٰ، آسیو تھام لو دامن
शमाए बस में हिदायत पे लाखों सलाम। दस्त बस्ता आका जी हाजिर गुलाम पेश करते हैं गुलामा ना सलाम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व अला आलि सय्यिदिना व अस्हाबि सय्यिदिना व मौलाना मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लिम अलैहि। आमीन। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन्नार। इलाहुल आलमीन या अरहमर राहिमीन। मौला करीम तेरा जिक्र किया, तेरे प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम की जात बाबरकत का जिक्र किया, तेरे महबूब के महबूबों का जिक्र किया। मौला अहबाब ने सूरत फातिहा, सूरत इखलास पढ़ी, दुरूद पाक पढ़ा, दीगर जो कलमा कलाम जिक्र व अज़कार किया गया, मौला तमाम को अपनी रज़ा के लिए कबूल व मंजूर फरमा। या बारी ताला इस जुमला कलाम पाक का सवाब जो ताम इस नज़रिए से पेश किया गया, इसका सवाब प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम आपकी बारगाह आलिया में हदियतन तोहफतन नज़रानतन पेश करते मालिक कबूल व मंजूर फरमा। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम के तवस्सुल आलिया से तमाम अंबिया किराम व मुरसलीन, हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के वालिदैन करीमैन तय्यबैन ताहिरैन, आपके अज़वाज मुतहहरात, जमी अहले बैत रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, जमी सहाबा कराम सहाबियात, ताबईन तबा ताबईन, आइम्मा मुजतहिदीन बुजुर्गान दीन, हज़रत सैयदना आदम अलैहिस्सलाम से लेकर आए तक जितने मुसलमान मर्द औरत बच्चे बूढ़े जवान इस दुनिया पानी से रुखसत हो चुके, और बिलखुसूस आज हमारे जो कश्मीरी मुसलमान भाई इस दुनिया से जा चुके हैं, शहीद हो चुके हैं, मौला तमाम को इसाले सवाब करते मेरे अल्लाह कबूल व मंजूर फरमा। या बारी ताला इस पूरी महफ़िल पाक का सवाब जो जिक्र व अज़कार किया गया, जो कलमा कलाम पढ़ा गया, जो दुआ हाज़िर किया गया, बारी ताला तमाम का सवाब ताजदार सदाकत, हासिल अफ़कार मुस्तफ़ा, निगहत गुलजार मुस्तफ़ा, कुश्ताए दीदार मुस्तफ़ा, साकनी मिज़ार मुस्तफ़ा हज़रत सैयदना सिद्दीक़ अकबर रज़ियल्लाहु ताला अन्हु आपकी पाक बारगाह में पेश करते मालिक कबूल व मंजूर फरमा। या बारी ताला इन नफूस कुदसिया का सदका हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम के वसीला जलीला से इस कलाम पाक का सवाब हाज़रीन महफिल के इस बस्ती के जितने भी मुसलमान इस दुनिया से जा चुके हैं, बिलखुसूस हज़रत अल्लामा मौलाना पीर सैयद अमानुल्लाह शाह साहिब रहमतुल्लाह ताला अलैह, आपकी बारगाह में और आपके ख़ानदान के जितने भी लोग इस दुनिया से जा चुके हैं, मौला तमाम को इसाले सवाब करते हैं, कबूल व मंजूर फरमा। बारी ताला हाज़रीन महफिल के वालिदैन में से, बहनों भाइयों में से, रिश्तेदार अजीज़ व अक़रबा में से, औलाद में से जो कोई भी इस दुनिया से जा चुका है, मौला उन सबको इसाले सवाब करते हैं, अल्लाह कबूल व मंजूर फरमा। या बारी ताला उनकी कब्र व हशर की तमाम मनाज़िल को आसान फरमा। मौला उनको कब्र व हशर में प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम की शफ़ाअत उज़्मा नसीब फरमा। या बारी ताला तेरी बारगाह में दुआ है, इस कलाम पाक का सवाब हमारी इस मस्जिद के इमाम व ख़तीब हज़रत अल्लामा मौलाना मोहम्मद सिद्दीक़ साहिब की वाक़ा मोहतरमा उनको भी साले सवाब करते मेरे अल्लाह कबूल व मंजूर फरमा।
یا باری تعالیٰ آج کی اس محفل کو اپنی پاک بارگاہ میں قبول و منظور فرما کے ہم سب کے لیے ذریعہ نجات بنا۔ باری تعالیٰ ہمیں اپنی بندگی اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کی پکی اور سچی غلامی نصیب فرما۔ یا رب العالمین جتنے مسلمان بیمار ہیں تمام کو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ مولا جتنے مسلمان بیمار ہیں تمام کو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ جتنے مسلمان فوت شدگان ہیں سب کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ جتنے مسلمان بے اولاد ہیں سب کو اولاد نرینہ صالح عطا فرما۔ جن کو اولادیں عطا فرمائی ہیں مولا ان کا مستقبل بہتر فرما۔ جو مسلمان اپنی بچیوں یا بچوں کے رشتوں کی وجہ سے پریشان ہیں میرے اللہ تو اپنی پاک بارگاہ کا صدقہ ان کے لیے بہتر اسباب مہیا فرما۔ یا باری تعالیٰ اپنی رحمت کا صدقہ فرما کہ اس مسجد کو شاد و آباد فرما۔ اس مسجد کو شاد و آباد کرنے والوں کے گھروں کو شاد و آباد فرما۔ یا باری تعالیٰ ہمیں 5 وقت نماز پڑھنے کی، برائی سے بچنے کی اور نیک کام کرنے کی توفیق عطا فرما۔ ربنا اشرح لنا صدورنا ويسر لنا امورنا في الدين والدنيا والآخرة رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب لا تذرني فردا وانت خير الوارثين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على حبيبه